حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شان اور عظمت دے سلسلے آپ دی فضیلت اور آپ دی شہادت دا ذکر انشاءاللہ اللہ دی توفیق نال آج عرض کراں گا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے اپنے دور دے اندر اسی سلسلے نو جاری رکھیا جو حضرت ابو بکر حضرت عمر چھوڑ کے گئے۔ جہاد دا وہ سلسلہ، اسلام دی اشاعت دا سلسلہ روز بروز ترقی کردا گیا، اسلام پھیلدا گیا، افریقہ تک، آرمینیا، روس تک، اسی طرح مصر، ایران، پاکستان، ہندوستان، اتنی وسیع زمین دا یہ ٹکڑا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ فتح ہوئے اور اسلام دا جھنڈا ایتھے بلند ہویا۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ تاریخ اسلام دی بڑی مشہور شخصیت نے، آپ صحابی تے نہیں لیکن صحابہ دی زیارت بھی کیتی، صحابہ تو مستفید بھی ہوئے، صحابہ تو علم بھی حاصل کیتا۔ حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضرت عثمان غنی جمال دے اعتبار نال بھی اعلیٰ سن، مال دے اعتبار نال بھی اعلیٰ سن، کہ اللہ نے آپ نو خوبصورتی بھی بڑی زیادہ عطا کیتی سی کہ میں نے ایسا حسین نہیں دیکھیا، اور اللہ نے مال بھی اتنا عطا کیتا سی کہ عثمان جیسا سخی بھی میں نے کوئی اور نہیں دیکھیا۔ فرماندے نے کہ مسجد نبوی دی اندر ڈھیر لگیا ہوندا اور حضرت عثمان غنی لوکاں نو بلا رہے ہوندے سن مدینے والےاں کہ لوکو آؤ اپنے حصے دا مال لے جاؤ۔ کدی آپ اعلان کر رہے ہوندے کہ لوکو آؤ اپنے حصے دے کپڑے لے جاؤ، کدی آپ اعلان کر رہے ہوندے کہ لوکو آؤ اپنے حصے دا گھیو اور شہد لے جاؤ، کدی آپ اعلان کر رہے ہوندے کہ لوکو آؤ اپنے حصے دی مشک و عنبر، یعنی یہ خوشبوواں جڑیاں بڑیاں مہنگی خوشبوواں نے، مشک و عنبر یہ خوشبوواں اپنے اپنے حصے دی لے جاؤ۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضرت عثمان غنی دے دور چ لوکاں اتے تحفیاں دی بارش ہوندی سی، اتنا مال تقسیم کر۔ رمضان آ جاندا تے سحری اور افطاری حضرت عثمان غنی دی طرف ہوندی۔ فرماندے کہ مسجد نبوی دی اندر، مسجد دی اندر یہ افطاری اور سحری انہاں واسطے وے جڑے مسافر نے یا جڑے راتاں نو مسجداں دی اندر عبادت کرتے ہیں۔ حج دا موسم آندا تو جتنے لوگ حج تے آئے ہوندے ان سب دے کھانے دا انتظام حضرت عثمان دی طرف ہوں۔ مکہ، مدینہ، کوفہ، بصرہ، ان سب شہراں دے اندر سحری اور افطاری دا انتظام حضرت عثمان غنی دی طرف ہوندا۔ تسی اندازہ لا سکتے ہو کہ اللہ نے حضرت عثمان نو کتنا مال دیتا۔ کوفہ، بصرہ، مدینہ، مکہ، ایتھوں دی لوکاں دی سحری تے افطاری وہ حضرت عثمان دی طرفوں کرائی جاندی سی۔ حضرت عثمان غنی دی عظمت اور شان جو آیت مقدسہ میں نے سورہ فتح دی 26ویں پارے دی پڑھی، وہ دی اندر بھی حضرت عثمان دی عظمت اور شان ہے کہ جنہ دی وجہ نال اللہ نے 1400 صحابہ نو کم و پیش زیادہ بھی مختلف روایات نے
1400 صحابہ نو اللہ نے جنت عطا فرمائی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا کہ میں بیت اللہ دا طواف کرن دیا. آپ نے صحابہ نو خواب سنایا تے صحابہ نو مکے دا ایک شوق پیدا ہو گیا, تڑپ تے طلب پیدا ہو گئی. انہاں کہا اللہ دے نبی دا خواب تے سچا ہی ہوندا ہے, تے تیاری کریے تے بیت اللہ دا طواف کریے. حضور علیہ الصلوۃ والسلام مدینے تو ٹرے مکے دی طرف. راستے دے اندر ایک جگہ آندی ہے جنہوں حدیبیہ کیا جاتا ہے. اس مقام تے جدو پہنچے تے مکے آلیاں نے آکھیا جی, انہوں نے بھی پتہ لگیا, انہوں نے آکھیا اننے بندے جے مکے آ گئے یہ نہ ہو کہ کتے مکے تے قبضہ نہ ہو جائے. انہوں اپنے کچھ فوجی بھیج چھڑے کہ تسی مکے نہیں جا سکتے, کیونکہ انہاں احرام بننے سن اور احرام بن کے لڑائی نہیں ہو سکتی, حرام ہے, جنگ نہیں ہو سکتی. حضور ٹھہر گئے. آپ نے فرمایا بھائی میں کوئی لڑن نہیں چلا, جے لڑن جاندے ہوندے تے اسی تلواراں نال لے کے آندے, اساں تے حرام بننے نے, حرام نہ بن دے. انہاں کہا جی جو کچھ بھی ہو جائے تسی نہیں جا سکتے. گلاں ٹردیاں رہیاں. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا, عمر تسی مکے جاؤ, مکے والے نو کہو کہ بھئی ساڈا لڑائی دا کوئی ارادہ نہیں, اسی بیت اللہ دا طواف کران گے اور عمرہ کر کے فوراً واپس چلے جاؤں. حضرت عمر کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی جان دے ہو کہ میں کس طرح ہجرت کیتی سی. میں تے ڈنکے دی چوڑ تے اعلان کر کے آیا سا کہ جنہیں اپنی بیوی نو بیوہ کرانا ہے, جنہیں اپنے بچیاں نو یتیم کرانا ہے تے او آ جائے, میں عمر ہجرت کر لگا جے, جنہیں روکنا ہے روک لے. پر اے اللہ دے نبی ایک بندہ ایسا ہے کہ جدی حیا مکے آلے آج بھی اسی طرح ہی کرتے. آقا علیہ السلام نے فرمایا کہ وہ کون ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او دا نام عثمان ہے. تے منو امید ہے جے تسی عثمان نو بھیجیا نا تے مکے والے گڑبڑ نہیں کرنے, ہو سکتا ہے گل مان لیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان, حضرت عثمان غنی حضور دی بات تے لبیک کہندے ہوئے فرمایا لبیک و سعدیک یا رسول اللہ, اللہ دے نبی میں حاضر ہاں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عثمان تو مکے ٹر جا میرا سفیر بن کے. سفیر اوہی ہوندا ہے جدے اتے حکومت نو اعتماد ہوئے, بے اعتمادہ بندہ سفیر نہیں بنایا جاندا. نبی کریم نے اپنا سفیر حضرت عثمان غنی نو بنایا کیونکہ حضور نو عثمان تے اعتماد سی, بھروسہ سی. عثمان مکے والیاں نو کہہ دے میں کوئی لڑن واسطے نہیں آیا, بیت اللہ دا طواف کراں گا اور واپس ٹر جاواں گا. حضرت عثمان غنی ٹرے اپنے ایک رشتہ دار دی پناہ دی اندر مکے دی اندر داخل ہوئے.
ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਹੈ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੱਕੇ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਆਪਣੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੱਲ ਰੱਖਦਾ। ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਇਹੋ ਹੀ ਫਰਮਾਇਆ ਹੈ ਕਿ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਾਂਗੇ, ਉਮਰਾ ਕਰਾਂਗੇ, ਵਾਪਸ ਤੁਰ ਜਾਵਾਂਗੇ, ਸਾਡਾ ਕੋਈ ਹੋਰ ਇਰਾਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੱਕੇ ਵਾਲੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਉਸਮਾਨ ਤੂੰ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਜਿਤਨਾ ਮਰਜ਼ੀ ਤਵਾਫ ਕਰ ਲੈ, ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਰੋਕਾਂਗੇ ਨਹੀਂ, ਮਗਰ ਤੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰਨ ਦੇਣਾ। ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਓ ਮੱਕੇ ਵਾਲਿਓ, ਜੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮੱਕੇ ਨਹੀਂ ਆਣਾ, ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੇ ਫਿਰ ਯਾਦ ਰੱਖ ਲਓ ਮੈਂ ਉਸਮਾਨ ਨੇ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਮੈਂ ਉਦੋਂ ਕਰਾਂਗਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਕਰਨਗੇ। ਜੇ ਸੋਹਣੇ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਮੈਂ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ। ਕੈਸੀ ਮੁਹੱਬਤ, ਕੈਸਾ ਪਿਆਰ ਹੈ। ਉਹ ਸਮਝਦੇ ਸਨ ਕਿ ਹਜ਼ੂਰ ਅਲੀ ਸਲਾਮ ਤੋਂ ਬਗੈਰ बैतुल्ला दा तवाफ भी नहीं हो सकता। हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु दसदे ने कि बैतुल्ला दा तवाफ बड़ा आला है, बैतुल्ला दियां ज़ियारतां बड़ियां शान वालियां ने, बैतुल्ला नूं वेखना बड़ी अज़मत दी बात है, मगर मैं तवाफ उसी वेले करांगा जदों मेरे मुस्तफा नूं इजाजत होएगी, क्योंकि मैं हज़ूर दा गुलाम मोहम्मद की गुलामी दीने हकी शर्त अव्वल है, घर हो इस में खामी तो सब कुछ ना मुकम्मल है। दीन मुकम्मल ते हजूर दी गुलामी विच हुंदा है। हजूर तवाफ करनगे, उस्मान तवाफ करेगा। कितनियां अकीदतां ते मुहब्बतां उस्मान नूं ने, कौन समझेगा अजमत उस्मान की, कुरान कर रहा है मिदहत उस्मान की, कौन समझेगा अजमत उस्मान की, कुरान कर रहा है मिदहत उस्मान की। ज़ुन्नूरैन है, ज़ुन्नूरैन है निस्बत उस्मान की, सुन्नी जानता है बरकत उस्मान की, कौन समझेगा अजमत उस्मान की, कुरान कर रहा है मिदहत उस्मान की। मालो ज़र कदमों पे जिसने लुटा दिया, मालो ज़र कदमों पे जिसने लुटा दिया, मशहूर है आज भी वो सखावत उस्मान की, मशहूर है आज भी वो सखावत उस्मान की, कौन समझेगा अजमत उस्मान की, मशहूर है आज भी वो सखावत उस्मान की। अपने हाथ को नबी ने
اپنے ہاتھ کو نبی نے عثمان کا ہاتھ کہا، اپنے ہاتھ کو نبی نے عثمان کا ہاتھ کہا، اب بھی پوچھتا ہے تو عظمت عثمان کی، اب بھی پوچھتا ہے تو عظمت عثمان کی، قرآن کر رہا ہے مدحت عثمان کی، جنتی ہے جنتی فرمایا نبی نے، جنتی ہے جنتی فرمایا نبی نے، کتنی بڑی ہوگی جنت عثمان کی، کتنی بڑی ہوگی جنت عثمان کی، قرآن کر رہا ہے مدحت عثمان کی، سنی کے دل میں الفت سب یاران نبی کی، سنی کے دل میں الفت سب یاران نبی کی، صدیق و عمر علی اور محبت عثمان کی، صدیق و عمر علی اور محبت عثمان کی، کون سمجھے گا عظمت عثمان کی۔ آپ فرما رہے ہیں مکے والے ہو، جدو تک میرے نبی کریم نے بیت اللہ دا طواف نہ کیتا میں طواف نہیں کراں گا۔ مکے والیاں گرفتار کیتا ہے، حضرت عثمان غنی نو قید کر لیا ہے، نبی کریم نو خبر ملی کہ عثمان شہید ہو گئے نے، اطلاع دین والے نے اطلاع دے دیتی کہ عثمان شہید ہو گئے نے، خبر پھیل گئی، نبی کریم پریشان ہوئے، آپ نے صحابہ نو بلایا، 1400 کم و پیش صحابہ موجود نے، نبی کریم نے فرمایا میرے صحابہ آ جاؤ، صحابہ آگے نے، حضور علیہ السلام نے درخت نال ٹیک لگا لئی ہے، نبی کریم فرما رہے ہیں آؤ اج میرے ہاتھ تے بیعت کرو، اج ہاتھ تے بیعت کرو، جدو تک عثمان دا بدلہ نہیں لواں گے مدینے کوئی واپس نہیں جاواں گے۔ کتنی قیمت عثمان دے خون دے، 1400 صحابہ جان قربان کرنواتے تیار ہو گئے نے، نبی کریم نے ٹیک لگائی ہے۔ ایمان والے زمین و آسمان نے بھی ایسا منظر کدی نہیں ویکھیا ہونا ہے، نہ ایسا پیر ویکھیا ہونا ہے، نہ ایسے مرید ویکھے ہونے نے، نہ ایسا بیعت لینا والا ویکھیا ہونا ہے، نہ ایسے بیعت کرن والے ویکھے ہونے نے۔ کوئی کہندا ہے میں نے حضرت عبدالقادر جیلانی محبوب سبحانی رحمت اللہ علیہ دے ہاتھ تے بیعت کیتی ہے، کوئی کہندا ہے میں حضرت علی حجویری، حضرت قطب الدین بختیار کاکی، حضرت معین الدین چشتی اجمیری، حضرت بہاؤدین زکریہ ملتانی، حضرت حاجی امداد اللہ مہاجر مکی، حضرت مولانا حکیم الامت اشرف علی تھانوی، حضرت مولانا احمد علی لاہوری رحمہم اللہ، انام دے ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، مگر قربان جائیے صحابہ دی عظمت تے شان تے جنہ حضور دے ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، نہ ہو جے بیعت کرن والے، نہ ہو جے بیعت لین والا، رب نو بھی ادا صحابہ دی کتنی پسند آئی ہے، اللہ نے بیعت نو اپنا قرآن بنا چھڑیا ہے۔ ارشادہ فرماندہ ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ
يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قریبا۔ اللہ فرما رہا ہے لقد رضی اللہ، راضی ہو گیا۔ کون راضی ہو گیا؟ کسی صدر دی گل نہیں، کسی وزیر دی گل نہیں، کسی بادشاہ دی گل نہیں۔ کون راضی؟ فرمایا اللہ راضی ہو گیا۔ ارض و سما دا مالک راضی، شمس و قمر دا خالق راضی، ذرہ ذرہ کائنات نو تخلیق کرن والا رب راضی۔ رب اعلان کر دے میں راضی، تو چلیا پاویں سڑے بلے، تو پاویں راضی ہوئیں یا نہ ہوئیں۔ صحابہ نے جنہ تے رب بھی راضی تے مصطفیٰ بھی راضی، جنہ تے رب بھی راضی، سونا نبی کریم بھی راضی۔ یا اللہ کنہ تو راضی ہے؟ فرمایا عن المؤمنین، مومنا تو۔ یا اللہ کیڑے مومن؟ فرمایا اذ یبایعونک، جڑے تیرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرن دے نے، انہاں تو راضی کیسے؟ صحابہ نے، ایمان والے ہو، ایہی او صحابہ نے جنہ تے راضی رب بھی ہون دے، ایہی او صحابہ نے جنہاں نو اللہ فرماندا ہے ان المؤمنین، اے مومن نے، کیونکہ صحابہ عادل صحابہ، عالم صحابہ، عامل صحابہ، عابد صحابہ، زاہد صحابہ، صادق صحابہ، امام صحابہ، پھول صحابہ، خوشبو صحابہ، عظمت صحابہ، رفعت صحابہ، امین صحابہ، صادق صحابہ، قاری صحابہ، غازی صحابہ، شہید صحابہ، وفا صحابہ، ادا صحابہ، دکھ دے ساتھی صحابہ، سکھ دے ساتھی صحابہ، سفر دے ساتھی صحابہ، حضر دے ساتھی صحابہ، دن دے ساتھی صحابہ، رات دے ساتھی صحابہ، مسجد دے ساتھی صحابہ، بازار دے ساتھی صحابہ، بدر دے ساتھی صحابہ، احد دے ساتھی صحابہ، خندق دے ساتھی صحابہ، خیبر دے ساتھی صحابہ، تبوک دے ساتھی صحابہ، مکے دے ساتھی صحابہ، مدینے دے ساتھی صحابہ، خوشی دے ساتھی صحابہ، غمی دے ساتھی صحابہ، محمد چاند نے اے ستارے صحابہ، اے پیارے صحابہ، اے سارے صحابہ، اے ہمارے صحابہ، ہمیں اپنی جان سے پیارے صحابہ۔ اللہ فرما رہے عن المؤمنین، میں انہاں مومنا تو راضی، کسی اور نو نہیں، صحابہ مومن۔ فعلم ما فی قلوبہم، اللہ نو پتا سی کہ 1400 سال بعد کچھ لوگ ایسے آنے نے جنہاں صحابہ تے تنقید کرنی ہے، جنہاں مننا نہیں، جنہاں کہنا ہے اتوں سن، وچوں کوئی نہیں سی۔ اللہ نے 1400 سال پہلے اعلان کیتا اے جڑے بیعت کرنا لے نے، اللہ من لیا اے بیعت کرنا لے نے، پر سونے ربا ہو سکتا ہے اے بیعت اتوں کر دے ہون، وچوں کچھ ہون، اتوں کچھ ہون۔ اللہ کی فرماندے نے سورہ فتح دے اندر اللہ فرما رہے نے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، او صحابہ تے تنقید کرنا لیا، صحابہ دے ایمان تے بحث کرنا لیا۔ فَعَلِمَ
ما فی قلوبہم منو پتہ ہے انہاں دے دلاں وچ کی ہے. اللہ کہہ رہا نانا تو اپنے ایمان دی فکر کر. اتیون فعلما ما فی قلوبہم جنہاں دے دلاں دے اندر جو کچھ میں جاندا ہاں. کیوں؟ اللہ پاک نے سورہ مومن کیسے مومن ہے سورہ انفال دے اندر فرمایا اولئک ہم المؤمنون حقا. او تو بحث کر دیں تو حالی بھی شک دے اندر پہ آئے. عرش والا اعلان کر دے پکے مومن بھی صحابہ سچے مومن بھی صحابہ. اولئک ہم المؤمنون حقا پکے مومن سچے مومن. فعلم ما فی قلوبہم انہاں دے دلاں وچ جو کچھ میں جاندا. یا اللہ کیوں دل دی گل کردا ہے؟ اللہ فرماندے نے سورہ حجرات دی اندر میں دل دیاں چھیڑدا تاواں. یا اللہ کیوں چھیڑدا ہے؟ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. میرے سونیا دنیا والیاں دے امتحان نے کوئی لکھائی دا امتحان, کوئی عقل دا امتحان, کوئی علم دا امتحان, کوئی میتھ دا امتحان, سائنس دا امتحان, زبان دا امتحان. پر تیرے او صحابہ نے جنہاں دیاں زباناں دا جنہاں دے علم دا جنہاں دے تجربیاں دا میں رب نے امتحان نہیں لیا. یا اللہ تو قادہ امتحان لیا ہے؟ فرمایا اولئک الذین امتحن اللہ. اے اونے جنہاں دا امتحان لین والا پروفیسر کوئی نہیں, صدر کوئی نہیں, انجینئر کوئی نہیں. یا اللہ کون ہے؟ اللہ فرماندے نے امتحان لین والا میں خود دا. یا اللہ کا دا امتحان ہے قلوبہم للتقوی. میں رب نے انہاں دے دلاں دا امتحان لے آئے. انہاں دے دلاں چ کون وسدا ہے؟ تسی کہندے ہو فلانا متقی فلانا نیک پرہیزگار. اللہ فرماندے نے للتقوی میں دل دا امتحان لے آئے. انہاں دا دل متقی, انہاں دا دل نیک, انہاں دا دل تقوی والا. یا اللہ کس طرح ہو سکتا ہے؟ اللہ سورہ حجرات دے اندر جواب دیندا ہے کیوں اس بات ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. اتیونے جنہاں دے دلاں دی اندر رب نے ایمان نو پھبا چھڑیا ہے, سجا چھڑیا ہے. انہاں دے دل چمک دینے تے ایمان نال, پھب دینے تے ایمان نال. انہاں دے دلاں دی اندر محبت ایمان دیئے. اس لیے میں رب اعلان کردہ فعلم ما فی قلوبہم. تو گل نہ کر منو پتہ ہے انہاں دے دل کے ہو جے نے. ان بیعت ہون رہی ہے. اللہ نو ادا بڑی پسند آئی. اللہ سورہ فتح دے اندر 26ویں پارے دے اندر ہی اس بیعت تے اپنے انعامات دا ذکر کر دے. قربان جائیے صحابہ تے انہاں دیاں عظمتاں تے. اللہ فرماندا ہے سونیا ان الذین یبایعونک اے جڑے تیرے سامنے 1400-1500 صحابہ نے موجود نے میرے محبوبہ جڑے تواڈے نال بیعت کرن دے نے میں رب اعلان کردا اے تواڈے نال بیعت نہیں میرے نال بیعت کرن دے نے میرے نال بیعت کرن دے نے. یا اللہ ویکھ میرا ہاتھ تھلے میرے صحابہ دا ہاتھ اتے تے انہاں دی اتے تے کچھ بھی نہیں خالم خالی. تھلے نبی دا ہاتھ اتے صحابہ دا ہاتھ اتے خالی. اللہ فرماندے نہیں سونیا اے ہاتھ خالی نہیں ہو سکدا جدا ہاتھ تو پھڑیا ہوئے. او ہاتھ کدی خالی نہیں ہو سکدا جڑا ہاتھ نبی دے ہاتھ وچ ہوئے. یا اللہ کی ہے فرمایا سونیا تھلے تواڈا ہاتھ
उत्ते सहाबा दा हथ मनु ए अदा इन्नी पसंद आई है मैं रब ऐलान कर रहा यदुल्लाही फौकाई दीहिम थल्ले नबी दा हथ उत्ते सहाबा दा हथ अल्लाह फरमांदा सोनिया इन्हां हत्थां उत्ते मैं रब दा हथ यदुल्लाही फौकाई दीहिम ईमान वालियो जरा तसव्वुर करो जिन्हां दा हथ एक पासे नबी ने फड़िया होए एक पासे खुदा ने फड़िया होए तू उन्हां दी जन्नत दी बहस करदा उन्हां दे ईमान दी बहस कर रहे ओ चलिया तू अपनियां फिक्रां कर ए ते जन्नती ने जिन्हां दा हथ खुदा दे हथ विच जिन्हां दा हथ मुस्तफा दे हथ विच इसलिए फरमाया लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीन इन्हां मोमना तू रब राजी है ते जदों बैत होण लई है ते एक बंदा कहन लगा वेखो जी अज उस्मान हुंदे ते उस्मान आके बैत कर दे ते किड्डी मौज हुंदी हजूर ने सुनिया ते नबी करीम ने अपने हथ नूं इंज कीता फरमाया ऐ मेरा हथ जे ते फिर हजूर ने अपने दूजे हथ नूं अपने हथ उत्ते रख के फरमाया ऐ मेरे उस्मान दा हथ नबी अपने हथ नूं उस्मान दा हथ आखे कितना ईमान वाला उस्मान होएगा कितनी शान वाला उस्मान होएगा एक बंदा कहन लगा या रसूल अल्लाह उस्मान दियां ते मौजां होणियां ने ओ बैतुल्ला दा तवाफ कर रहा होना है नबी करीम नूं कितना एतमाद है अपने उस्मान ते हजरत नबी करीम फरमांदे ने ये साडी किताबां दे अंदर भी मौजूद है ते जेड़े नहीं मनदे उस्मान नूं उन्हां दी किताब दे अंदर भी मौजूद है किताब दा नाम है किताब रोज़ा किताब दा नाम है किताब रोज़ा मिनल काफी ओदे अंदर बयान मौजूद है मेरे कोल किताब भी मौजूद ਉਹਦੇ ਅੰਦਰ ਇਹ ਦੋਨੋਂ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਸੁਣਾਈਆਂ ਨੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥ ਨੂੰ ਉਸਮਾਨ ਦਾ ਹੱਥ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਦੂਜੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਮੈਂ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਕਿ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਉਸਮਾਨ ਨੇ ਤੇ ਤਵਾਫ ਕੀਤਾ ਹੋਣਾ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਦਿਲ ਕਹਿੰਦਾ ਹੈ ਉਸਮਾਨ ਮੇਰੇ ਬਗੈਰ ਤਵਾਫ ਕਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ जदों उस्मान वापस आए ने नबी करीम ने पूछया उस्मान तू तवाफ कीता है अर्ज कीती या रसूल अल्लाह जे तुहानू इजाजत नहीं ते उस्मान कदी भी तवाफ नहीं कर सकदा इसलिए हजरत अली मुर्तदा शेर खुदा रज़ी अल्लाह तआला ने फरमाया कि जेड़ा उस्मान दे ईमान तू दीन तू बरी है ओ ईमान तू ही बरी है ईमान तू ही निकल गया है हजरत अली ताइयों फरमांदे ने लोगो मैं उस्मान दे नक्शे कदम ते टुरन दिया उन्हां दी राह ते टुरन दिया ये हजरत अली मुर्तदा दियां मुहब्बतां ने जदों मुकदमा हुंदा हजरत उस्मान हजरत अली नूं बुलांदे क्योंकि ये चीफ जस्टिस सन काजी उल कुज़ात सन वड्डे काजी सन हजरत उस्मान दे दौर च हजरत उमर दे दौर च हजरत अबू बकर दे दौर च ये हजरत अली फैसला फरमांदे हजरत उस्मान भी मंजूर कर दे अली ते उस्मान नाल मुहब्बत करने वाले ने अली के चाहने वालों के दिल काले नहीं होते अली के चाहने वालों के दिल काले नहीं होते जहाँ नूरे वलायत हो वहाँ ताले नहीं होते जहाँ नूरे वलायत हो वहाँ ताले नहीं होते अली वालों ने बतलाया तहफ़्फ़ुज़ करके उस्मान का अली वालों ने बतलाया तहफ़्फ़ुज़ करके उस्मान का जो रखें बुज़ उस्मान से वो अली वाले नहीं होते जो रखें बुग़्ज़ उस्मान से
وہ علی والے نہیں ہوتے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، وقت شارٹ ہے، بات لمبی ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان تنو رب خلافت دی قمیض بنائے گا، تنو خلیفہ بنائے گا۔ جڑے منافق ہون گے نا وہ قمیض لان دی کوشش کرن گے پر تو قمیض نہیں لانی، یعنی خلافت چھڈنی نہیں ہو کہ حضور دیاں محبتاں تے قربان جائیے۔ جنازہ سرکار دے سامنے میں تے سرکار نے منہ پھیر چھڑیا تے ٹر پے۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ جنازہ، فرمایا دا جنازہ آپ ہی پڑھ لو، میں نہیں جے پڑھانا۔ کملی والے آ تسی پڑھان دیو جنازے؟ فرمایا اے وہ بندہ ہے کہ جدے دل وچ میرے عثمان دی نفرت تے بغض ہے، میں نہیں جے پڑھانا۔ اتنی محبت ہے حضور دی ذات نو، اتنا پیار ہے نبی کریم نو۔ بیر روما کنواں خرید کے وقف کر چھڑیا، پلاٹ خریدیا تے مسجد نبوی دی اندر شامل کر چھڑیا۔ سرکار نے فرمایا پلاٹ خرید کے وقف کرن والا بھی جنتی تے بیر روما خریدن والا بھی جنتی۔ آپ دی طبیعت دی اندر رب نے نرمی بڑی رکھی، نرم مزاج سے معاف کرنا یہ طبیعت دی اندر شامل۔ یہودیاں نے جدو ویکھیا کہ اسلام انی ترقی کر گیا، کتھے مکہ سی، کتھے مدینہ تے کتھے خیبر تے تبوک پہنچیا، ٹردا ٹردا ایران بھی فتح، مصر بھی فتح، آرمینیا فتح، آذربائیجان فتح، روس دیاں ریاستہ فتح، سندھ، ہندوستان اور اسی طریقے دے نال افریقہ تک اسلام پہنچ گیا۔ تے اسلام نو ختم کریے تے کنج؟ ایک بندہ تیار ہویا، عبداللہ بن سبا، یہودی سی، پڑھیا لکھیا بندہ سی، مسلمان ہو گیا۔ انہیں لوکاں دی اندر دعوت و تبلیغ دا کام شروع کیتا، بڑیاں تعریفاں شروع ہو گئیاں۔ ہولی ہولی انہیں گل اپنی جیڑی وچ سی نا اصل گل وہ ٹورنی شروع کر دی۔ کہنے لگا ویکھو عیسیٰ علیہ السلام آسمانہ تے نے، مسلمان کہندے آہو۔ انہیں کہا دسو کہ عیسیٰ علیہ السلام افضل نے کہ حضور افضل نے؟ سارے کہندے کہ حضور افضل۔ پھر کہندے پھر سوچن دی گل ہے تے افضل نو آنا چاہیے کہ جڑا غیر افضل ہے انہوں آنا چاہیے؟ مسلمانہ تک کیتا ہے کہ حضرت عیسیٰ تشریف لے آن گے قیامت دے قریب۔ انہیں کہا نہیں عیسیٰ علیہ السلام نہیں، حضور نے آنا کیونکہ حضور افضل۔ ایک گل ہے تو ایک کہنے لگا کہ ہر نبی دا ایک وصی ہوندا ہے، وصی جدے متعلق نبی وصیت کردا ہے کہ میرے بعد یہ ہوئے گا۔ تو حضور علیہ السلام دے وصی تے جانشین علی نے، تے لہذا علی خلیفہ ہونے چاہیے نے، عثمان خلیفہ نہیں ہونے چاہیے۔ تے جیڑا زبردستی خلیفہ بن جے وہ ظالم ہوندا ہے تے ظالم خلیفہ نہیں ہو سکتا۔ انج گلاں انہیں ٹوریاں۔ جیڑے لوگ نویں مسلمان ہوئے خفیہ دی تحریک دی اندر شامل ہو گئے، یہ گل ٹردی ٹردی آواز ہولی ہولی پھیل دی گئی۔ یہ صحابی رسول حضرت ابو دردہ کول گیا، انہوں نے بھی یہی گلاں سنائیاں۔ آپ نے آخیا بدبختہ منو لگتا ہے تو حالی بھی یہودی دا یہودی ہے، تو مسلمانہ تے انتشار پانا چاہتا ہے، دفع ہو جا میری نظرت۔ حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ کول گیا، انہوں نے بھی یہی گل سنائی۔ آپ نے فرمایا پھڑیا انہوں، حضرت معاویہ کو لے گیا، کیا شیطانیاں کرن دیا جی۔ آپ نے انہوں ڈانٹیا ڈونٹیا، خبردار کیتا کہ آندہ نہ کری، دفع ہو جا، تر جا۔ لیکن انہیں اپنی تحریک چلائی، لوگ نال جوڑے۔ کچھ لوگ تے جڑے علم والے نہیں سن وہ جڑ گئے، کچھ لوگ وہ جڑ گئے جنہوں سزاواں حکومت نے دتیاں سن، انہوں موقع مل گیا۔ اس طرح ایک پارٹی جماعت بن گئی، اور اس نے یہ جماعت لے کے ٹریا تو لوکاں نو گل یہی دستا سی کہ ویکھو اسی بصرہ دی حکومت لواں گے کہ حضرت طلحہ نو دے دواں گے، کوفے دی مصر والیاں دی حکومت لاواں گے حضرت علی نو دے چھڑاں گے۔ اس طرح صحابہ دے نام لے لے کے لوکاں نو اکٹھا کردا رہے۔ لوگ کٹھے ہو گئے، مدینے آ گئے۔ حضرت علی نے حضرت عثمان غنی نو کہا کہ بھئی اے شورش ہو گئی ہے، یہ دا سردے باپ۔ آپ نے فرمایا تسی انہاں نو کہو کہ مدینیوں ٹر جاؤ، ایتھے انتشار نہ پاؤ۔ حضرت علی نے کہا کہ مدینیوں ٹر جاؤ بھئی ورنہ کوئی معاملہ گڑبڑ ہو جانا۔
یہ ٹر گئے. لیکن کچھ دنوں تو بعد یہ یکدم پھر مدینے واپس آ گئے اور سارے خط پھڑے سن ہاتھ. یہ کی ہے جی؟ یہ جی حضرت عثمان دا خط ہے. یہ حضرت عثمان دا خط ہے. کوفے والے کہنے لگے جی ساڈے کول بھی ہے, بصرہ والے کہنے لگے ساڈے کول, مصر والے کہنے لگے ساڈے کول. کی یہ خط جو لکھیا کہ حضرت عثمان نے اپنے گورنر نو لکھیا ہے کہ جڑے کوفے دے بندے کوفے آن انہاں نو قتل کر چھڑیو, بصرے دے بصرے آن قتل کر چھڑیو, مصر والے مصر آن. تھلے مور بھی لگی ہوئی. حضرت عثمان پریشان ہو گئے. حضرت علی نے فرمایا بد وقتو سوچو 2-4 دنوں چ تسی کوفے پہنچ گئے, 2-4 دنوں چ بصرے پہنچ گئے, 2-4 دنوں چ مصر پہنچ گئے. انہاں دنوں تو بندہ نہ کوفے پہنچ سکتا ہے, نہ بصرے پہنچ سکتا ہے, نہ مصر پہنچ سکتا ہے. تے خط تانوں مل بھی گئے, واپس بھی آ گیا, آخرے تے خط لکھیا گیا ہونا ہے, اتھوں لے کے کوئی ٹریا ہونا ہے, کوفے پہنچیا ہونا ہے. اے بے ایمانی نہ کرو. حضرت عثمان غنی مسجد نبوی چائے, مسجد نبوی دے اندر سب نو کٹھا کیتا. آپ نے حلف دیتا, قسم اٹھائی, فرمایا بھائی یہ سب خط جعلی نے. کوئی حضرت عائشہ دے نام دا, کوئی حضرت طلحہ دے نام دا, کوئی حضرت زبیر دے نام دا, کوئی حضرت علی دے نام. آپ نے قسم اٹھائی سب غلط نے, جھوٹ ہے. مور بن سکتی تسا بنائی ہے, تسا فراڈ لایا, انی جلدی بندے واپس نہیں آ سکتے. یہ تہاڈا پروگرام سی پہلے دا بنے. انہاں کہا نا جی, کیونکہ مدینے دی اندر جڑے افراد سن وہ اکثریت حج کرن گے. حج دا موسم 18 ذی الحجہ حضرت عثمان غنی دی شہادت ہے, تو اکثریت حج تے سن. ان بدبختاں نے آ کے حضرت عثمان غنی جمعہ دا خطبہ دین لگے. انہوں نے حضرت عثمان غنی تے پتھراؤ کیتا, آپ زخمی ہو کے زمین تے گرے. ایک بدبخت نے وہ لاٹھی وہ عصا جو حضرت عثمان غنی ہاتھ پھڑ کے خطبہ دیندے سن, حضرت عمر بھی اسی نو لاٹھی نو پکڑ کے خطبہ دیندے سن, حضرت ابو بکر بھی اور حضور علیہ السلام دی وہ لاٹھی مبارک سی, عصا سی. ایک نے گوڈے تے ماریا تے توڑ چھڑیا, اللہ نے وہ دا گوڈا ہی سجا چھڑیا, سجدا گیا, پھٹ گیا, گوشت وکھرا ہو گیا, ہڈی نکل گئی, اور اینجو تباہ و برباد ہو گیا جنہیں حضور دے عصا دی بھی حرمتی کی. عثمان بے ہوش ہو گئے, گھر لے جایا گیا. جدو کر گئے تو حضرت علی مرتضیٰ, صحابہ, حضرت ابو ہریرہ, حضرت عبداللہ ابن عمر, سارے صحابہ جو تھے, انہوں نے کہا کہ عثمان تسی اجازت دو اسی انہاں نوں لڑیے, کہیں پائے تھوڑے ہیں لیکن یہ ساڈا مقابلہ نہیں کر سکتے. حضرت عثمان نے فرمایا میرے ساتھیو تہاڈا پیار محبت اپنے تھاں تے, مگر یاد رکھو میرے نبی نے اس شہر نو امن والا شہر بنایا. میں نہیں چاہتا کہ میری وجہ نال مدینے دی اندر خون وگے اور قیامت والے دن حضور میرے تو سوال کرن کہ میں تے امن والا بنا کے گیا تے تو قتل و غارت کر چھڑی. اس واسطے میری خاطر کوئی نہ لڑے, سب اپنے گھراں نوں ٹر جاؤ. صحابہ پریشان ہو گئے, ان حکم بھی مننا پیندا سی. ادھر پابندی لگا چھڑی کہ عثمان مسجد نبوی چ نماز نہیں پڑھ سکتے. جس مسجد دے اندر پلاٹ عثمان دین انہوں نویں خوبصورت عثمان بنان بند. جڑا خوہ حضرت عثمان نے خریدیا بیر روما او دا پانی بھی بند, کھانا پینا بند. آپ اپنی حویلی دے اندر سن, حویلی بہت بڑی سی جس چند غلام بھی سن, آپ دی گھر والے بچے بھی سن. باہر سخت 40 دن عثمان غنی نے اسی حالت دے اندر نکالے. کبھی کتے پانی مل گیا تو ٹھیک ہے, وگرنہ پیاس دے اندر ہی گزر گئے. دنے روزہ رکھ دے, رات عبادت گزر جاتے. حضرت علی مرتضیٰ نے اپنے دونوں شہزادے حضرت حسن حضرت حسین نے فرمایا جاؤ اپنے خالو جان دے دروازے تے کھڑے ہو کے پہرا دو, کسی دشمن نو اندر نہ وڑن دے. صحابہ دروازے تے کھڑے ہو گئے پہرا دین واسطے. آخر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے چھت تے چڑھے. آپ نے فرمایا او آن والے ہو سنو, منو پہچانو میں کون ہاں, میں حضور دا دوہرا دماد. میں ہوئی ہاں جنہیں تبوک دے اندر جاندے ویلے اپنا مال حضور دے قدمہ تے قربان کیتا. میں نے بیر روما خریدے, آج میرے تے او دا پانی حرام ہو گیا.
مسجد نبوی نو میں وسیع کیتا، حضور نے فرمایا سی جڑا پلاٹ دے گا جنتی ہوئے گا۔ فرمایا سنو اگر میں آج قتل ہو گیا پھر یاد رکھو کدی تہاڈیاں صفاں دے اندر اتحاد قائم نہیں ہوئے گا، کدی تسی اکٹھے نماز نہیں پڑھ سکو گے، کدی تسی اکٹھے دشمناں دے نال جہاد نہیں کر سکو گے، تہاڈا اجتماع ختم ہو جائے گا۔ آپ آگے بیوی نے فرمایا کہ میرا سفید جڑا سوٹ ہے نا وہ دے دے۔ آپ نے روزہ رکھے سی، سوٹ پہنیا، قرآن مجید کھول لیا۔ بیوی نے پوچھا کہ آج خیر یہ؟ آپ نے فرمایا آج رات میں نے حضور نو ویکھیا سی، آقا علیہ السلام نے منو فرمایا کہ عثمان آج تو روزہ میرے کو افطار کرنا ہے، تو منو یقین ہو گیا کہ آج میری شہادت دا وقت ہے۔ آپ قرآن پڑھ دے، دروازے والوں تے آن لگے، پر اگے شہزادے کھلوتے سن، حسن کھلوتے سن، حسین کھلوتے سن، لڑے، حضرت حسن بھی زخمی ہوئے، حسین بھی زخمی ہوئے، ادھروں نہیں آن دیتا۔ انہاں پھر دوسری سائڈ تو، حویلی بہت بڑی سی، پچھلی سائڈ تو اچانک اندر داخل ہوئے۔ آپ دے جڑے اندر غلام سن انہاں دفاع کیتا، لڑے۔ آپ قرآن پڑھ رہے ہیں، 82 سال دی عمر ہے۔ ایک بدبخت اگے ودیا، انہیں زور دی لٹھ لوہے دی آپ دی پشانی تے ماری، خون دا فوارا جڑا نکلیا کہ سیدھا قرآن دے صفحیاں تے ڈگیا، کیونکہ عثمان نو قرآن نال عشق ہی بڑا سی، قرآن نال محبت ہی بڑی سی۔ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے قرآن دی آیت پڑھ رہے سن، اے دیتے خون دے قطرے گرے، اور آج بھی یہ خون دے قطرے والا قرآن اسی طرح محفوظ ہے ترکی دے اندر۔ دوسرے نے آپ نو تھپڑ ماریا، داڑھی کھچی، آپ دی بیوی اگے آئی، تلوار ماری، انہاں دیاں انگلاں کٹ گئیں، نیچے گر گئے، اور ایک نے اس جگہ تے آپ دے تلوار دی نوک رکھی اور اس نو دبا کے دوسری سائڈ تے نکال دیتی۔ 82 سال دا بڑا جنتی تے قرآن سامنے کھلیا ہویا، جس قرآن جدے تے عثمان دا خون گریا، کسی دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں، کسی دی شہادت دی گواہی مدینے دیاں گلیاں دین گیاں، بدر دا میدان دے گا، احد دا میدان دے گا، خندق دے گی، تبوک دے گا، خیبر دے گا، کسی دی گواہی مسجد نبوی دے گی، کسی دی شہادت دی گواہی بیت اللہ دے در و دیوار دین گے۔ قربان جائیے عثمان کہ تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ آپ شہید ہو گئے، رات دے وقت آپ دا جنازہ اٹھایا گیا، انہاں کیا جنت البقیع جو دفن نہیں کر سکتے، تو جنت البقیع دے نال آپ دی جگہ سی ذاتی خریدی ہوئی، او دے اندر آپ نو دفن کیتا گیا۔ اور اس طرح تاریخ اسلام دا یہ مظلوم صحابی، مظلوم مدینہ، 40 دنہ دی پیاس اور بھوک برداشت کر کے، امن اور بھائی چارے اور محبت نو قائم کر کے آخر حضور دے قدمہ چ پہنچ گیا۔ تائیوں حضرت امیر معاویہ نے فرمایا سی عثمان میرے کو آ جاؤ شام۔ آپ نے فرمایا معاویہ بات وے منو مرنا تے پسند ہے، مگر حضور دا شہر چھڈ کے جانا پسند نہیں، میرا جینا بھی مدینہ ہے، میرا مرنا بھی مدینہ ہے۔ رضی اللہ تعالی عنہ وآخر دعوانا الحمدللہ۔